وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجد آباد نماز عشاء تبلیغی و اصلاحی پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی محترم مولانا محمد یوسف ہارون صاحب حافظہ اللہ تعالی اور محترم بھائی محمد عمران انصاری صاحب علماء طلباء سامعین جن جن بھائیاں نے جو جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ساڑھے محترم حاجی عبدالستار صاحب تشریف فرما نے محترم مرزا حاجی عبداللطیف صاحب اور تساں سارے دوست احباب اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے اج دے پروگرام نو ساڑے واسطے نجات دا ذریعہ بنائے۔ جماعت دے بہترین خطیب شاعر اسلام 19 چک تو 319 400 نام بھول گیا میں محترم مولانا محمد یوسف ثاقب صاحب حافظہ اللہ تعالی 319 چک تشریف فرمان ہے۔ بابا جی ایک تھے میرے کول آ جو بزرگ عالم دین حضرت مولانا ڈاکٹر عبدالحمید شورت صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب صاحبزادہ ملک عبدالحفیظ تبسم صاحب، علماء طلباء سامعین وعلیکم السلام اللہ، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے۔ بیس کو تھوڑی کٹ کر کے سادھی آواز کھول دے۔
صحیح البخاری حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ موت دیر نال آئے، کاروبار اندر بھی اللہ پاک برکت دے، عمر اندر بھی برکت دے، اس بندے نو چاہیے کہ رشتے ناتے جوڑیا کرے۔ کی کریا کرے؟ رشتے ناتے جوڑے، رشتیاں دی پہچان کرے، اللہ پاک کاروبار اندر بھی برکت پا دیں گے، رب العالمین عمر اندر بھی برکت عطا فرمان گے۔ دوسری حدیث صحیح مسلم دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ پاک اور یوم آخرت دے اتے ایمان رکھدا ہے، اللہ پاک اور یوم آخرت دے اتے ایمان رکھدا ہے، اس بندے نو چاہیے کہ رشتے ناتے جوڑیا کرے۔ کی کریا کرے؟ رشتیاں دی پہچان کرے، رشتے ناتے جوڑے، صلہ رحمی کرے۔ حضرات کیا مطلب؟ جڑا بندہ رشتیاں دی پہچان کرے، صلہ رحمی کرے، اے ایمان دی علامت ہے۔ تیسری روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ رشتیاں دی پہچان کرے، صلہ رحمی کرے، رشتہ داراں دی قدر کرے، تین فائدے ہونگے۔ کنے فائدے؟ تین فائدے ہونگے۔ پہلے نمبر تے آپس اندر برادری اندر محبت پیدا ہو جائے گی، دوجے نمبر تے اللہ پاک کاروبار اندر بھی برکت عطا فرمان گے، تیجے نمبر تے اللہ پاک ان دی عمر اندر بھی برکت عطا فرمان گے۔ قرآن پاک سورہ نساء دی پہلی آیت دا آخری حصہ پڑھے ہے، اللہ رب العالمین فرما رہے ہیں لوگو اللہ کو ڈر جاؤ، جس رب دے نام دا ایک دوجے اگے سوال کر دے ہو تے والارحام رشتے ناتے جوڑیا کرو۔ میں قرآن پاک دی آیت اور تین احادیث تو انہوں سنا چکے، توجہ نال دل جمی نال ادھر میری طرف ویکھو، تھوڑی دیر بہ لو، جاگ کے ہوشیار ہو کے بہو، توجہ فرماؤ۔ میں دعا کرنا اللہ پاک تہاڈا سبنا دا آنا مل بیٹھنا ایک ایک منٹ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آمین اونچی کہو۔ حضرات رشتوں کی پہچان اس حوالے نہ میں چند گزارشات کرنا چاہنا۔ ایک میرا تہاڈا رشتہ ہے، انما المؤمنون اخوہ، مسلمان سارے بھائی بھائی، مسلمان سارے بھائی بھائی۔ اسلام دا رشتہ یہ بھی بڑا عظیم رشتہ ہے، لیکن میں مختصر ٹائم اندر خونی رشتہ داران دے متعلق جو نبی پاک دی تعلیمات ہے وہ تواڈے سامنے عرض کرنا چاہنا۔ کوئی گل میری سمجھ آ رہی ہے؟ خونی رشتہ دار، ابو دے چھوٹے بھائی چاچا جان، بڑے بھائی تایا جان، ابو دے والدین دادا جان دادی جان، ابو دی بہن پھپھی جان، امی دی بہن آنٹی خالہ، امی دے بھائی مامو جان، امی دے والدین نانا جان نانی جان، پھپھی دے بچے، چاچو دے بچے، خالہ دے بچے، مامو دے بچے، پھر سسرالی رشتہ دار، ایک کل ملا کے کوئی 60-62 رشتہ بنتا ہے۔ کتنے؟ ان تمام رشتیاں دے متعلق جو نبی پاک دی تعلیمات ہے وہ میں عرض کرنا چاہنا، تو انشاءاللہ تسی رات گئے تک بہو گے، بہو گے، حالات دس دے پینے توڑے تساں زیادہ تو زیادہ 1 گھنٹہ کاڑ جو دے بڑی گل لے۔ میں ویسے رشتوں کی پہچان حصہ اول 2 3 4 2.5 3 گھنٹے دیا تقریرہ کیتی ہیں، اجے 60 رشتے پورے نہیں ہوئے، تے فجر تک بیان کراں پھر بھی یہ گل مکمل نہیں ہونی، تے تسی انشاءاللہ گھنٹے تو بعد بہنا نہیں، کہو ذرا انشاءاللہ۔ انشاءاللہ میں اس مسجد اندر بڑے درس دیتے نے، اللہ دے فضل و رحمت نال چاند چہرے میرے جانے پہچانے میں نظر آ رہے نے پرانے،
باقی اکثر چہرے نویں نے، نویں بیلی نے، وہ جڑے میرے پرانے سجن ہوندے سی 2-2 4-4 گھنٹے بہندے سن، ہر جمعرات ہی درس ہونا۔ انہاں چوں محترم بھائی عمران صاحب فرما رہے نے اکثر بزرگ تر گئے نے، اللہ پاک انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنائے۔ بابا جی نور محمد اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے، کروڑ جنت الفردوس اندر اعلیٰ جگہ دے۔ دیگر جتنے ساڑھے نمازی جماعتی اس مسجد اندر اپنے پیارے فوت ہو گئے، ماواں بہناں بیٹیاں، اللہ پاک سارے انہوں معاف کر دے، اچھی آمین کو۔ میں ایک گھنٹہ ہی تقریر کروں گا، بہت ہی لمبی نہیں کردا، حوصلے نال بہت تسلی نہ بہت پریشان نہ ہو، اللہ پاک تو اڈا ایک منٹ بیٹھنا قبول فرمائے۔ ہن توجہ ہے، گل شروع کریے بھئی۔ حضرات اپنے رشتے پہچانن نالوں پہلا بندے دا رب نال رشتہ مضبوط ہونا چاہیے۔ کی خیال ہے؟ اللہ پاک نہ رشتہ مضبوط ہوئے، ایمانداری نہ مینوں جواب دیو، جڑے اللہ والے ہون تو اڈے کاغذاں تسی کو بندہ فلاں بڑا اللہ والا ہے، تے اللہ والے رشتے توڑیا کر دے نے یا جوڑیا کر دے نے؟ اللہ والے رشتے جوڑیا کر دے نے، کی کریا کر دے؟ اے تے گل سمجھ آگئی ماشاءاللہ کہ جڑے اللہ والے ہوندے نے رشتے جوڑ دے نے۔ تے کی خیال ہے؟ پہلے نمبر تے بندے دا رب نال تعلق مضبوط ہوئے، رب نال رشتہ اور تعلق مضبوط ہوئے۔ حضرات مجھاں آگے بین بجان دا کوئی فائدہ نہیں، ہندو سکھ کافر یہودی انہاں نہیں رشتیاں دی پہچان کرنی، جنہاں رب دی پہچان کرنی ہے انہاں اپنے رشتیاں دی پہچان کرنی ہے، جنہاں رب نو نہیں پہچانے وہ اپنے رشتے پہچان لین گے۔ حضرات پہلے اللہ پاک دا تعارف ہونا ضروری ہے، رب دی پہچان، عقیدہ توحید، رب نال تعلق دا ہونا ضروری ہے۔ ایک بی بی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئی، آپ نے صرف 2 سوال کیتے۔ پہلے نمبر تے فرمایا عین اللہ، اللہ کہاں پر ہے؟ میری کو گل سمجھ آ رہی؟ میرے نال بولو، گل بات کرو، کوئی ہاں ہوں ماشاءاللہ سر لاؤ گے تو میں گل لگے توراں گا، میں نو انج لگدا جویں سارے دم کران آگے بیٹھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مولانا عمران بشیر جلال پوری صاحب حافظہ اللہ تعالی ایتھے میرے کول آ جاؤ میرے قریب آ جاؤ، اللہ پاک تو جزائے خیر دے۔ آپ نے پہلا سوال کیتا اللہ کہاں پر ہے؟ کی سوال کیتا ہے؟ عین اللہ، اللہ کہاں پر ہے؟ ادھر میری طرف دیکھو۔ بی بی نے فی السماء، آسمان دی طرف اشارہ کر کے فرمایا اللہ پاک عرش معلیٰ تے، کتھے؟ اللہ پاک کتھے؟ استاد جی یہ تصویر ہے نا بازار اندر کسی نے پوچھ لیا جے، کن نے پوچھ لیا اللہ کتھے؟ وہ کہنے گے ہر جگہ موجود ہے۔ استغفر اللہ۔ جدو عقیدہ ہی نہیں درست، رب دی پہچان ہی نہیں، کوئی فائدہ نہیں جلسیاں دا کانفرنساں دا، صدقے خیرات دیگاں چڑھاویاں دا، خدا دی قسم کک فائدہ نہیں۔ جدو عقیدہ ہی نہیں درست، پھر اعمال پاویں پہاڑ جتنے ہون، رائی دے دانے برابر فائدہ نہیں۔ اگر عقیدہ ٹھیک ہے، عمل رائی دے دانے دے برابر، خدا دی قسم مل پہ جائے گا۔ پہلے عقیدہ اعمال بعد اندر۔ آقا فرماندے نے بی بی اللہ کتھے؟ رب کتھے؟ آندھی آسمانہ تے عرش معلیٰ تے۔ آپ نے دوجا سوال کیتا میں کون؟ آقا فرماندے نے میں کون؟ آندھی سونیو تسی رب دے رسول ہو صلی اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بس اے 2 سوال کیتے، اللہ پاک آسمانہ تے سونیو تسی رب دے رسول ہو۔ تے نبی پاک پتہ کی فرماندے نے اے بی بی مومنہ ہے، کی فرمایا؟ تے کن نے فرمایا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 2 سوال کیتے، دونوں سوالان دے جواب ہوئے نے۔ خدا دی قسم نبی پاک نے کہا اے بی بی مومنہ ہے۔ حاجی منیر انصاری انہوں نے بھائی محمد سلیم انہوں واسطے دعا دی درخواست دی، اللہ پاک انہوں نے درجات بلند فرمائے۔ انشاءاللہ پروگرام دے اختتام تے میں فوت شدگان لی سارے علی دعا کرانگا انشاءاللہ۔ توجہ ہے بھئی؟
پہلے نمبر تے بندے دا رب نال تعلق مضبوط ہوئے، عقیدہ توحید نہیں، خدا دی قسم نجات نہیں، مشرک تے جنت حرام ہے، مشرک تے نبی پاک دی سفارش بھی نہیں، عقیدہ توحید نہیں، قیامت نو حوض کوثر بھی نہیں۔ پہلے نمبر تے بندے دا رب نال رشتہ مضبوط ہوئے۔ قرآن پتہ کی آندا ہے، آؤ ذرا توجہ کرو، ترتیب سے کوئی 4 گزارشات سن لو۔ پہلا پارا سورہ بقرہ، اللہ رب العالمین فرماندے نے وَإِذَ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي اسرائیل، کہو ذرا سبحان اللہ۔ تسی سبحان اللہ کہو گے تو میں تقریر کرنی، جے تسی چپ رہے تو پھر میں بھی چپ ہو جانا ہے، کہو ذرا سبحان اللہ۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اور سپیکر والے پائی ادھی اکو بیس کٹ کر کے انہوں سادہ آواز کھول دے، اکو جگہ تے چلن دے، انہوں بار بار کچھ نہ کہہ، تیری مہربانی جتھے پہلے چل رہا سی اکو بیس کٹ کر سادی آواز چلا تے ذرا توں بھی توجہ کر، میں تیرے لیے خصوصی دعا کروں گا انشاءاللہ، بار بار انہوں تو کچھ نہیں کہنا۔ قرآن اندہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اللہ پاک نے بنی اسرائیل قوم کو وعدے لے، کئی وعدے لے۔ پہلے نمبر تے اللہ فرماندے نے لا تعبدون الا اللہ، اللہ پاک فرماندے نے اے بنی اسرائیل قوم، میں رب نال وعدہ کرو تمام قسم دی عبادت دا حقدار میں رب، تمام قسم دی عبادت کرنی ہے تے بولو کیندے لئی، بولو آسمان والے رب لئی، صرف اور صرف اللہ رب رحمان واسطے، قولی فعلی مالی جانی عبادت، تمام قسم دی عبادت دا حقدار صرف اور صرف اللہ۔ پہلا حق رب دا ہے، منت منوتی نظر و نیاز دے گاں چڑھاوے کیندے نام دے گج کے بولو اللہ پاک دے نام دے۔ پہلے نمبر تے بندے دا رب نال رشتہ مضبوط ہوئے، اے پہلی گزارش ہے۔ ہن میں گل لگے تورا میری طرف دیکھنا۔ دوجے نمبر تے قرآن پتہ کی آندا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ پاک دے بعد مخلص ترین رشتہ دنیا تے کوئی ہے تے امی ابو والا، ماں باپ والا۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ والے رشتے نو پہچانو، ضرورت ہے معاشرے اندر امی ابو والے رشتے دی پہچان کرائی جائے۔ خدا دی قسم آئے دن معاملات کیڑا کیڑا واقعہ تو انہوں سنایا جائے۔ اے پچھلے دنوں جنگ، ایک بد نصیب پتر نے ابو کو خرچہ منگیا، خرچہ باپ آندہ میرے کو پیسے نہیں، سکے پتر نے باپ نو قتل کر دیتا ہے۔ اللہ میری توبہ استغفر اللہ۔ حضرات ملتان مظفر گڑھ 2 مہینے پہلا بد نصیب بیٹے نے
ٹوکا مار کے اپنی امی دی گردنی جسم تو علیحدہ کر دیتی ہے، کیڑا کیڑا دکھ تو اڈے سامنے بھولیا جائے۔ کاش اے لوگ امی ابو والے رشتے نو پہچان لین تے کدی بھی ماں باپ نو دکھ دین بولو، کدی بھی ماں باپ نو تکلیف نہ دین۔ اللہ پاک دے بعد دنیا کائنات اندر مخلص ترین کوئی رشتہ ہے تے امی ابو والا رشتہ ہے۔ قرآن پتہ کی آمد ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو، ماں باپ دی خدمت کرو۔ حضرات گل سنیا جے، امی تے ابو، اللہ پاک نے ابو دا بھی مقام بہت زیادہ رکھے ہے اور امی دی بھی شان بہت زیادہ ہے۔ یہ تھے ایک دو گزارشاں ذرا تیار نہ سنیا جے۔ ابو دے متعلق نبی پاک فرمان دے نے الوالدو اوسط ابواب الجنہ، آقا فرمان دے نے باپ نو اللہ پاک نے جنت دا مین دروازہ بنا دیتا ہے۔ اللہ پاک نے ابو نو جنت دا مین دروازہ بنایا۔ اور سنو ذرا دھیان نال، آقا فرماندے نے چاہے اس دروازے دی حفاظت کر لو تے چاہے دروازے نو ضائع کر لو۔ دوسری روایت ترمذی دی، آقا فرماندے نے ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے۔ زمین تے ابو راضی، آسمان تے رب راضی، زمین تے ابو ناراض ہے، آسمان تے رب ناراض ہے۔ حضرات گل سنیا جے، تیسری حدیث آقا فرماندے نے تین بندے جنہاں دی دعا رب رد نہیں کردا۔ پہلے نمبر تے آقا فرماندے نے مظلوم بندہ، توجہ ہے، مظلوم بندہ جدوں ہاتھ چوک کے دعا کرے رب مظلوم بندے دی دعا کدی بھی رد نہیں جے فرماندے۔ آقا فرماندے نے دوجے نمبر تے مسافر بندہ، مسافر جدوں اللہ پاک دے سامنے دعا کردا ہے اللہ پاک مسافر دی دعا رد نہیں جے کر دے۔ تیسرے نمبر تے آقا فرماندے نے باپ اپنے بچیاں دے متعلق جدوں دعا کرے، ابو اپنی اولاد دے متعلق دعا کرے، اللہ پاک ابو دی دعا نو کدی بھی رد نہیں جے کر دے۔ ہن تین گلاں قرآن چوں سنیا جے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن، حضرات ایک نبی سیدنا نوح علیہ السلام ابو دی عظمت کی یہ گل سنیا جے۔ باپاں دا پتر آجا ذرا کشتی تے بہ جا، بیٹا اپنے باپ دی نافرمانی کردا ہے، خدا دی قسم قرآن آندا ہے اے بیٹا پانی اندر ڈب کے گوتے کھا کے مر گیا۔ ایک اور باپ اپنے بیٹے نو آندا پتر، باپ ابراہیم تے پتر اسماعیل، قرآن اندہ فلما بلغ معہ سعیا قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ باپ ابراہیم پتر اسماعیل، باپ آندہ بیٹے گردن تیری ہے چھری میری ہے، تے بیٹا آندہ ابو جی جو حکم آیا پورا کرو، انشاءاللہ میں صبر کرانگا۔ لوگ قیامت تک قرآن پڑھ دے رہن گے، مسئلے حل ہوندے رہن گے، چھریاں کسے نو معاف نہیں کر دیاں، پر چل دی چھری دھلوں باپ دے تابدار بیٹے اسماعیل نو اللہ پاک نے بچایا ہے۔
گل تیسری سنیا جے 10 پتر نے جنہاں اپنے ابے یعقوب نو روایا ہے سیدنا یعقوب علیہ السلام نو روان والے خدا دی قسم بڑے باپ نو ستان والے جنہاں اپنے ابا نو ابا جان نو روایا ہے بوریاں لے کے مانگ دے پھر دینے آٹا مک گیا دانے مک گئے نے اے حضرات مانگ دے پھر دینے جنہیں خواب بھی اپنے ابو تو نہیں لکائی اللہ پاک نے مصر دا بادشاہ بنا دیتا ہے جنہیں ابو نو ستارے نے وہ مانگ دے پھر دینے جنہیں خواب بھی نہیں لکائی حضرات وہ مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے اللہ پاک نے ابو دا بڑا مقام بنایا جے جیون دینے تے قدر کرو جے ترگے نے دعا کرو اللہ پاک آخر دیاں منزلہ آسان کر دے وے آمین کہو حضرات تھے کو دو جملے تے گا لگ تورا اون دیاں چیتے جدوں وفاوا باپ دیاں اتھرو نکلن وے کراوا باپ دیاں اون دیاں چیتے جدوں وفاوا باپ دیاں اتھرو نکلن وے کراوا باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندہ بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندہ بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں اون دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں غصے وچ وی باپ محبت کردا اے غصے وچ وی باپ محبت کردا اے تپاں بارش پالے سب کچھ جردائے سنگنے رکھ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندہ نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندہ نہیں رہندہ سر تے او کدی بھی ڈگن دیندہ نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں ادھرو نکلن وے گراواں باپ دیاں قرآن اندر وبالوالدین احسانا اپنے ماں باپ نہ حسن سلوک کرو ابو دی عظمت اندر 2-4 گزارشات سنیاں جے حضرات امی دی گل یہ 2-3 گلاں سنو قرآن اندر حملتہ امہ کرہا ووضعتہ کرہا اللہ پاک فرماندے نے لوگو جس ماں نے حمل دی مدت پیٹ اندر تیرا وزن چکیا جنہیں 9 مہینے پے در پے مسکت تکلیف برداشت کی تھی اس ماں دی قدر کرو جنہیں پیٹ اندر خون پلایا ہے بچہ بن کے جاگتے آیا ہے ماں نے چھاتی دا دودھ پلایا اس ماں دی قدر کرو آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری ہے، میرے آقا فرماندے نے خدا دی قسم لوگو اللہ پاک نے ماواں دیاں نافرمانیاں اولاد تے حرام کر دتیاں نے، اپنی ماں دی نافرمانی نہ کریا جو۔ صحیح البخاری ماں دی ممتا کی ہے، عمر بن خطاب بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو، ایک دن مدینے کو جو کہی دیا ہے اے بخاری جے، انہا کہی دیا اندر ایک بی بی ہے، اندہ چھوٹا جا بچہ گم ہو جاندہ ہے، اے بچے دی تلاش اندر ماری ماری پھر دیئے، کدے ادھر کدے ادھر جان دیئے، جگہ دے پیر فرمان دے صحابیو ویکھو ماں بچے لی کتنا تڑپ رہی ہے۔ کافی دیر بعد ایک جگہ تے اندہ چھوٹا جا بچہ مل گیا، انہیں جلدی نال بچے نو چکیا تے چھاتی تے پایا، بچے نو دودھ پلا کے اپنے سینے نو ٹھنڈ پچا رہی ہے، نالے بچے نو بوسے دے رہی ہے۔ آقا فرمان دینے اے مائیں بچے لی کنی تڑپ رہی، جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں دی ممتا ویک کے فرمان دینے صحابیو میں نو دسو کیا اے ماں اپنے بچے نو آگ اندر جلانا پسند کرے گی؟ صحابان دینے سونےوں کدی بھی نہیں۔ آقا فرمان دینے ایک مائیں کئی ماں نالو بہتا رب اپنے بندیاں نال پیار کردہ ہے، پر میں ماں دی ممتا دسنا چاہنا ایک میم ماں والی، ایک میم محمد والی، ایک میم مدینے والی، ایک میم موت والی، ایک میم مکے والی، ایک میم مدینے والی، جنیاں میمانے محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے ہے، ماں والی میم اندر رب نے اولاد دا درد رکھے ہے، ماں والی میم اندر بچیاں دا اولاد دا درد، اسے لئے تے میں کہنا چاہنا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، پتر کہہ کے ماں جد واجہ مار دیئے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے، سوہنہ کہہ کے ماں جد واجہ مار دیئے، خواب دے وچ بھی جے کر پتر ڈر جاوے، ماں ڈیوٹی دیندی پیرے دار دیئے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے۔ صحیح مسلم دی حدیث سنان لگا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم 1400 صحابہ نال نے میرے آقا مدینی و مکے نو عمرہ کرن جا رہے نے، تے چل دیاں احرام بننے نے، رستے اندر مقام ابوا آ جاندہ ہے، اور سنو نوجوانوں بابے ہو، گوشت مارکیٹ بورے والا نہ تعلق رکھنے والو، مرضی پورا نہ تعلق رکھنے والو، مقام ابوا آ جاندہ ہے۔ میرے مرشد پاک فرمان دینے اے میرے اللہ صحیح مسلم جے، خدا دی قسم میں گپ نہیں چھڑن لگا مسلم جے، آقا فرمان دینے میرے اللہ مقام ابوا آگے ہے، ایتھے میری ماں آمینہ میں نو جدائیاں دے گئی سی، یا اللہ ایتھے میری امی آمینہ دی قبر ہے، جے میں نو اجازت دے وے تے میں اپنی امی دی قبر تے ہو لواں۔ نبی پاک اجازت مانگ رہے نے، یا اللہ میں اپنی امی دی قبر تے جانا چاہنا، اجازت دے دے۔ اجازتہ مل گئیاں صحابہ بیان کر دے، نبی پاک طور پہ مقام ابوا اپنی امی دی قبر تے جدو امی دی قبر ٹیری نظر آئی، خدا دی قسم نبی پاک قبر نو ویک کے زارو قطار رون لگ پہ۔ اے صحیح مسلم جے، مرشد پاک جندہ میں تساں کلمہ پڑھے ہیں، آج اپنی ماں دی قبر نو ویک کے نبی پاک رو رہے نے،
ماں دی ممتا یاد کر کے رو رہے نے، امی دی قبر نو ویکھ کے رو رہے، ماں دی ممتا یاد کر کے رو رہے۔ پتہ لگا جس مرشد دا سا کلمہ پڑھے ہے، امی دی جدائی اندر حضور پاک بھی رویا کر دے، آنسو بہایا کر دے۔ اے رشتہ ایسا عظیم رشتہ ہے، جے جیوندیاں نے خدا را قدر کرو، جے تر گئیاں نے دعا کرو رب آخرت دیاں منزلہ آسان کرے۔ ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں، نہیں تے پوچھ انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں۔ ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں۔ ماں مرے تے پتر کلے ہو جاندے، ماں مرے تے پتر کلے ہو جاندے، کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے۔ ہے خوش قسمت ماپے جس دے کول میاں، ہے خوش قسمت ماپے جس دے کول میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں۔ ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں۔ ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا اے، ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا اے، ماں باجوں لک لک رونا پیندا اے، لنگ دیے باقی ساری زندگی بور میاں، لنگ دیے باقی ساری زندگی بور میاں، نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں۔ قرآن اندے وَبِالْوَالِدَيْنِ احسانا، پہلا حق رب دا، اپنے رب نہ رشتہ مضبوط کرو، دوجے نمبر تے والدین والا رشتہ۔ ہن میں گل تیجی کرن لگا میری طرف ویکھے آجے، تیسرے نمبر تے قرآن اندے وَذِلْ قُرْبَا، قرآن اندے وَذِلْ قُرْبَا، وَذِلْ قُرْبَا، عزیز و اقارب رشتہ دار، رشتہ دارانہ حسن سلوک کرو، اے اللہ پاک دا حکم ہے، اے قرآن دا پیغام سنے آنجے۔ وَذِلْ قُرْبَا، عزیز و اقارب رشتے ناتے جوڑو، وَذِلْ قُرْبَا داد کے سارے آگئے، وَذِلْ قُرْبَا چاچے تائے آگئے، وَذِلْ قُرْبَا پھوپی تے پھوپی دے بچے آگئے، وَذِلْ قُرْبَا نان کے بھی آگئے، وَذِلْ قُرْبَا حضرات سارے رشتے دار آگئے۔ قرآن اندہ عزیز و اقارب رشتے ناتے جوڑیا کرو، رشتے ناتے جوڑو، پہچان کرو، انہاں محبت کرو۔ حضرات رشتیاں دی پہچانے تھے، نبی پاک دی تعلیمات کیا ہے غور کرنا۔ کوئی دو چار احادیث تو انہوں سناوا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ، کیوں قرآن کہہ رہے ہیں؟ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔
نبی پاک دی پوری زندگی ساڈے لی بہترین نمونہ میں صحیح مسلم دی روایت سنا لگا جے عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن نبی پاک نے پشین گوئی کی تھی قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی آقا فرماندے نے صحابیوں ان قریب مصر فتح ہو جائے گا مصر فتح ہوئے گا نبی پاک فرماندے نے صحابیوں مصر جدوں فتح ہو جائے تے مصر والے نال تساں لڑائی نہیں کرنی ظلم زیادتی نہیں کرنی مصر والے نال پیار کریں جے کیونکہ او میرے رشتہ دار نے اے گل نبی پاک نے فرمائی مصر والے میرے رشتہ دار نے صحابہ نے سونے ہو مصر والے تو اڈے کیویں رشتہ دار جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے میں نو اسماعیل پیغمبر دی لڑی وچوں آخری نبی بنا کے بھیجیا آقا فرماندے نے میرے بابا جی اسماعیل نبی دی والدہ محترمہ اما حاجرہ دادا جی ابراہیم دی بیوی اما حاجرہ دا تعلق مصر نال اس رشتے دی وجہ نال مصر والے میرے داد کے نے جے گل سمجھ آئیے تے کو سبحان اللہ نبی پاک فرماندے مصر والے میرے داد کے نے اے پہلا رشتہ اور دوسرا رشتہ میرے پاک پیغمبر فرماندے نے مومنہ دی ماں ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہا اے نبی پاک دی بیوی ہے آقا فرماندے نے میری بیوی ماریا قبطیہ مومنہ دی ماں ان دا تعلق مصر نال پورے خاندان دا تعلق مصر نال اس رشتے دی وجہ نال مصر والے میرے سسرالی نے آقا فرماندے نے صحابیو میرے دادے ابراہیم دے سسرالی بھی مصر والے تے میرے سسرالی بھی مصر والے لہذا جدوں مصر فتح ہو جائے انہاں نال حسن سلوک کرے آجے بیوی دے جڑے رشتہ دار ہون انہاں نو اسی آنے ہیں سورے پالٹی جی سسرالی رشتہ دار تے سسرالی رشتہ دارانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسن سلوک دا درس دیتا ہے ایسے ہی مسلم سنی جے گل سنو دوسری روایت سنان لگا میری طرف ایک آجے میرے پاک پیغمبر دے صحابہ فتح مکہ دے موقع تے آقا دے صحابہ تشریف لے آئے آندے نے سونے ہو عائشہ دے دادا جان ابو قحافہ ابو بکر صدیق دے والد محترم ابو قحافہ بزرگ ہو گیا سفید داڑھی ہے تے بابا جی نے او کلمہ پڑھنا چاندے نے جی اجازت دیو اسی ابو قحافہ نو تواڈے کول لے اونے ہاں ہن گل سنیا جے نبی پاک دی کی تعلیمات آقا فرماندے نے صحابیو ابو قحافہ میری بیوی عائشہ دا دادا جانے تے آقا فرماندے نے میرا دادا سسر ہے ابو بکر دا والد محترم ہے میرے سسرالی رشتے داراں وچوں بزرگ ہے نبی پاک فرماندے نے ادب و احترام دا تقاضا وے اس بابے نو میرے کول نہ لے آؤ بلکہ میں خود چل کے اس بابا جی دے کول جانا چاہنا وا خود چل کے ان دے کول جانا چاہنا حضرات پتہ لگا سسرال اندر جڑا بزرگ ہوئے ان دا ادب و احترام کرنا آمینہ دے لال دی سنت نبی پاک دی تعلیمات تیسری حدیث سن لو ادھر میری طرف ایک آجے حضرات بیوی دے رشتہ داراں سسرالی رشتہ داراں دے اندر جڑی خوبی ہوئے بیان کرنی چاہی دی یہ گل سنے آجے میرے پاک پیغمبر دی بیوی صفیہ رضی اللہ تعالیٰ نا آقا صفیہ دے کول گئے تے رو رہی نے آقا فرماندے نے صفیہ کیوں رو رہی ہیں رو کے آندھی ہے سونے ہو حفصہ نے میں نو تانے دیتے نے حفصہ بھی نبی پاک دی بیوی ہے رضی اللہ تعالیٰ نا حفصہ نے کہا میں آمینہ دلال دی بیویاں عمر بن خطاب دی بیٹیاں میرا خاندان بڑا اچھا عظمت بڑی اچھی
سی سیدہ صفیہ دیاں نے انہیں حسب نسب دے تانے دیتے تے میرے آقا اپنی بیوی دی حوصلہ افزائی کر دیاں فرماندے نے صفیہ تو کیڑے کٹ خاندان دیئے تو بھی کہہ دینا سی خدا دی قسم لڑیاں حضرت صفیہ دیاں حضرت ہارون نال مل دیاں نے آقا فرماندے نے صفیہ تو کہہ دینا سی میرے ابا جان رب دے نبی حضرت ہارون علیہ السلام نے تے میرے چاچا جان رب دے نبی سیدنا موسیٰ نے تیرا خاندان کیڑا گھٹے بڑا اچھا خاندان تے میرے آقا نے اے گل کر کے فرمایا حفصہ اللہ کل ڈر جا دوبارہ انج دی گل نہ کری میاں سسرالی خاندان اندر جڑی خوبی ہوئے بیان کرنا آمینہ دلال دی سنت چوتھی حدیث صحیح البخاری دے میرے پاک پیغمبر نے سیدہ جویریہ دے نال نکاح کیتا ہے امی عائشہ بیان کر دیا نے جدو سیدہ جویریہ نہ نکاح ہویا تیندہ سارا خاندان ایک غزوے اندر قیدی بن کے آئے نے آقا فرمان دینے صحابیو جیسے خاندان اندر نبی نکاح کر لوے او خاندان غلامی دی زندگی بسر نہیں کر سکتا میری بیوی جویریہ دے جننے رشتہ دار قیدی بن کے آئے نے آقا فرمان دینے اللہ دی رضا لی انہوں آزاد کر دیو ہن گل سنو امی عائشہ بیان کر دیا نے سیدہ جویریہ اپنے خاندان واسطے بڑیاں بابرکت ثابت ہوئیاں ادھر نبی پاک نہ نکاح ہویا ہے سیدہ جویریہ دا پورا خاندان نبی پاک دا بن گیا سسرالی رشتہ دار تے خدا دی قسم نبی پاک نے سسرالی رشتہ دارانال حسن سلوک کر دیا رب دی رضا لی انہوں آزاد کر دیتا ہے بیوی دے جڑے رشتہ دار خاندان والے سسرالی رشتہ دارانا حسن سلوک کرنا میں 4 احادیث تو انہوں سنا چکے ہیں خدا دی قسم سسرالی رشتہ دارانا محبت کرنا احترام کرنا دکھ سکھ اندر جانا اے نبی پاک دی تعلیمات ہے پر ساڑھے اندر ہندو سکھ یہودیاں دا کلچر کافران دا کلچر زبردستی ٹھاؤں سے آ گیا ہے کہ آندے نے توے تے ہوئے کیوں تے روٹی سڑ دی نہیں پتر چنگا ہوئے تے 9 ساس لڑ دی نہیں کی مطلب 9 ساس اصلاں تو دشمن نے یا انج سمجھ لو کوئی بندہ آج کل تے ان گرمیاں ہو گئی ہیں نا پچھلے مہینے جنوری فروری کوئی بندہ بس تے بیٹھا تے پورے لاری اڈے آکے لے گیا انہیں کتے جانا سی 319 حضرات انہیں جنگی چادر چودر کسی سردی لگی سردیاں دا موسم چادر تے کسی سی انہیں بس تو لیندے آئی اپنی کھیسی تے چادر نال جتی صاف کرنی شروع کر دی تھی ادھروں ساڑھے بزرگ مولانا ڈاکٹر عبدالمجید شورے صاحب جا رہے سن انہیں کیا ہوئے نکمیاں اے کی کر رہے ہیں چادر نال جتی صاف کر رہے ہیں 500 3000 دی گرم چادر جے تینوں بہتا چاہ چڑھے 10 روپیاں دی پالش کرا لے تے جے پھر بھی تو نہیں ہٹنا تے اے تیرے کل جڑا رومال 100-150 دا اندے نال جتی صاف کر لے اور 500 2000 دی چادر خراب کرن لگے ہیں آندھا تو انہوں کی ہے تے مولانا صاحب آندھے نے تینوں مصیبت کی ہے آندھا رومال میں اپنے پیسے نہ لے تے پوچھیا چادر آندھا چادر میں نو میرے سوریاں گفٹ کی تھی کی مطلب جتنی بھی کوئی قیمتی چیز سسرالی دے دے اسی ان دی قدر نہیں کر دے انہوں حقیر جاننے اور خدا دی قسم اے ہندو تے سکھان دا کلچر ہو سکتا ہے نبی پاک دی ایسی تعلیمات ہو سکتی بولو بولو مرشد پاک دی تعلیمات ہے سسرالی رشتہ دارانا حسن سلوک کیتا جائے حضرات میں بات اگے توڑنا چاہنا قرآن اندہ وزل قربان اے آکے حکم سارے منو رب دے زندگی دے سانیوں مل لب دے او اے آکے حکم سارے منو رب دے زندگی دے سانیوں مل لب دے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا
دال آکھے دین دی پہچان کر لے موت کھڑی سر تے دھیان کر لے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا قرآن اندہ وزل قربا حضرات رشتہ داران نال حسن سلوک سسرالی رشتہ داران دے نال حسن سلوک دیاں 4 حدیث سنیاں جے اگر ایک ایک رشتے نال نبی پاک دی تعلیمات بیان کرا گل کافی دور چلی جائے حضرات ہن ذرا امی دے خاندان والے نان کے ایتھے ذرا 2-3 احادیث سناواں ذرا محبت نے مینوں جواب دیو جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے داد کے کیڑے ملک اندر رہندے سن آپ دے داد کے کتھے رہندے سن علماء بول رہے نے تو انہوں نہیں پتا کسے چھے ایک کسی نے کیا 2 کان کہندے لی آندن ایک سنن واسطے تے دوجا سن کے کڈن واسطے نبی پاک دے نان کے کیڑے شہر اندر سن میں کو گل اوکھی پوچھ لی کرکٹ دے کھلاڑیاں دے نام آوندے نے فلماں دے ایکٹراں دے نام آوندے نے تے جس مرشد دا کلمہ پڑھے ہے اس مرشد دا اے ہی سانو پتہ نہیں کہ آپ پیدا کتے ہوئے مکے پیدا ہوئے نے گل اوکھی تے آپ دے داد کے مکے اندر تے بڑی مشہور روایت ہے آقا فرماندے نے میرے نان کے تے میرے ابو عبداللہ دے نان کے مدینے اندر ہونے میں تو انہوں دی سنائیے صحیح مسلم دی نبی پاک اپنی والدہ دے نال مکیوں مدینے گئے نانکیاں دے کول مہینہ ڈیڑھ رہے نے تے واپسی مکے نو جاندیاں مقام ابوات امی آمینہ فوت ہو جاندی سادی آواز ذرا کھولو گا سادی ایکو بیس کٹ سادی آواز کھولو حضرات گل ذرا تیان نہ سنیاں جے نبی پاک دے نانکے مدینے اندر ادھر ویکھیا جے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مرشد پاک سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ مامو کیا کر دے ایک روایت اندر ہوندہ ہے آقا ایک دن بیٹھے نے ہیں جو جھوم رہے نے آقا فرمان دینے سے صحابیوں سعد میرا مامو ہے انج دا کسے دا مامو ہے تے میں نو وکھا دے ہو ابو ایوب انصاری نال آقا پیار کریا کر دے کیوں آقا فرمان دینے اندہ تعلق میری امی دے خاندان دے نال ام سلیم رضی اللہ تعالی عنہ آقا ام سلیم نو خالاں کیا کر دے مسلم اندر لکھے آئے نبی پاک اکثر خالاں دے کرے جایا کر دے حضرات ایک دن دوپہر نو لیٹے نے نبی پاک نو پسینہ آیا ہے تے پسینے دے قطرے چمڑے دے بستر تے گر رہے نے اماں جی ام سلیم شیشی اندر بند کر رہی اے نبی پاک دی خالائیں انس بن مالک فرمان دے صحیح مسلم جے ایک دن نبی پاک دو پیر نو آئے تے پانی دا مشکیزہ دیوار نل ٹنگے آئے ہے نبی پاک آندے آئی اینج کھلو کے کھڑے ہو کے مشکیزے دا منہ کھولے آ رسی کھولی مشکیزے دے منہ تے اپنا منہ رکھیا ہونٹ رکھے تے نبی پاک کھڑ کے پانی پی رہے نے پھر نبی پاک نے مشکیزے دا منہ رسی نال بن دیتا صحیح مسلم جے آقا زمین تے بے جاندے نے ام سلیم اٹھ کے رضی اللہ تعالی عنہ چوری پکڑی مشکیزے دا منہ کٹنا شروع کر دیں دیا نے انس فرمان دے نے اماں جان گل کیے اے کیوں کٹ رہی ہیں اماں جان فرمان دیا نے پتر انس نبی پاک دے ہونٹ لگے نے جس چمڑے تے حضور دے ہونٹ لگے نے میں او ٹکڑا کٹ کے برکت دے طور تے اپنے کول رکھنا جانیا اے ام سلیم نبی پاک فرمایا کر دے میری امی دے خاندان نہ تعلق آقا انو خالاں کیا کر دے اے سنو نوجوانوں بابے ہو جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے خالہ والے رشتے دی پہچان کرائی، امی دی بہن آنٹی تے خالہ اس رشتے دی پہچان کرائی۔ دلیل کی ہے، ایک بندہ نبی پاک دے کول آیا، آکے آندہ سونیو کوئی عمل دسو اللہ پاک زندگی دے گناہ معاف کر دے وے۔ آقا فرماندے نے کیا تیری امی زندہ ہے؟ آندہ سونیو امی فوت ہو گئی ہے۔ آقا فرماندے نے تیری امی دی بہن تیری آنٹی خالہ؟ آندہ میری خالہ زندہ ہے۔ آقا فرماندے نے فبرہا، جا چلا جا اپنی خالہ دی خدمت تو کر لے، رب تیری زندگی دے سارے گناہوں آپے ہی معاف کر دے وے گا۔ امی دی بہن آنٹی خالہ اس رشتے دی نبی پاک نے پہچان کرائی۔ صحیح البخاری جے میرے پاک پیغمبر ایک دن فرماندے نے صحابیو امیر حمزہ شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ امیر حمزہ دی چھوٹی جی بیٹی جندہ نام امامہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرماندے نے امیر حمزہ شہید ہو گئے نے، اے بچی یتیم کون تو آڈے وچوں ہو بندہ جڑا اس بچی دی کفالت کرے؟ زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو گئے۔ صحیح البخاری دے زید آندے نے سونیو اے میرے دینی اسلامی بھائی دی بیٹی ہے، میں نو اجازت دیو اس بچی دی کفالت میں کرانگا۔ آقا خاموش نے حضرت علی رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو گئے۔ علی پاک فرماندے نے سونیو اے میرے چچا دی بیٹی ہے، میں نو اجازت دیو اس بچی دی میں کفالت کرانگا۔ میرے آقا پھر بھی خاموش نے۔ جعفر تیار کھڑے ہو گئے رضی اللہ تعالیٰ نو۔ جعفر تیار آندے نے سونیو اے میرے سکے چچا دی بیٹی ہے، پہلا رشتہ تے دوجا رشتہ اے وے۔ جعفر تیار آندے نے سونیو میری بیوی دی اے سکی پان جی لگ دیئے، میری بیوی اس بچی دی ماسی ہے۔ میرے پاک پیغمبر دا چہرہ کھل کھلا اٹھا دے۔ آقا نے سارے صحابہ نو خراج تحسین پیش کی تھی۔ آقا فرماندے نے پروانے ہو میں جعفر تیار دی ڈیوٹی لانا ہوا، اس بچی دی کفالت کرے کیوں؟ جعفر دی بیوی اس بچی دی ماسی ہے تے ماسی ماں جیسی ہندی ہے۔ اس رشتے دی پہچان نبی پاک نے کروائی ہے۔ حضرات اگے ذرا ماموں دا تذکرہ گل سنیا دے۔ صحیح البخاری آمینہ دے لال اپنی بیوی میمونہ دے کول گئے کہ دن رضی اللہ تعالیٰ نے بخاری دے آقا فرماندے نے میمونہ فلاں تیری لونڈی میں نو نظر نہیں ہوندی، لونڈی کتھے ہی؟ سیدہ میمونہ فرماندیاں نے سونیو او لونڈی میں اللہ دی رضا لی آزاد کر دیتی ہے۔ آقا فرماندے نے میمونہ کاش و لونڈی تو آزاد نہ کر دی، اپنے ماموں نو دے دیں دی، اللہ پاک نے تینو ڈبل تے دورا اجر و ثواب عطا کر دینا سی۔ ماموں والے رشتے دی پہچان نبی پاک نے کروائی۔ آقا فرماندے ماموں نو او لونڈی توفہ دے دیں دی یا اپنے نانکیاں دی طرف بھیج دیں دی۔ حضرات گل سنیاں جے قرآن اندہ وزل قربان تے نانکیاں دیاں گلہ ہو گئیاں۔ اور ابو دا خاندان دادکیاں والے اگر میں ایک ایک رشتے تے اور حدیثاں سناواں نبی پاک دی تعلیمات خدا دی قسم ٹائم کافی چاہید ہے، لیکن ہن میں اختتام دی طرف بات نو پہنچانا چاہنا۔ ابو دے والدین دادا جان تے دادی جان، ابو دے بھائی چچا جان گل سنیا جے دادکیاں دی۔ نبی پاک دے داد کے مکے اندر کتھے؟ مکے اندر حضور دے دادا جان سردار عبدالمطلب نے، سردار عبدالمطلب میرے مرشد پاک دے دادا جان نے دادے نو پوتے نال پیار بڑھائے تے پوتے نو دادے نال پیار بڑھائے۔ نبی پاک خود بیان کر دینے آقا فرمان دینے صحابیوں میں چھوٹا جیا ہندہ سا تے دادا جان عالی شان دسترخان تے بیٹھے ہندے تے میں دادا
दादा जान दे करीब जान दी कोशिश करदा, कई मरतबा मेरे चाचे मैनू रोक दे ते दादा वेख के आंदा पुत्रो खबरदार इस बच्चे नू ना रोको, ए बच्चा मेरी जान है, मेरे दिल दा टुकड़ा है। ते दादा जान मैनू अपने कोल गोद अंदर बैठा लिया कर दे। आका फरमांदे ने एक दिन वेखिया जे दादे नू पोते ना किन्ना प्यार। एक दिन सरदार अब्दुल मुतलिब दादा जान दे ऊंट गुम हो गए। नबी पाक फरमांदे ने मेरी उम्र कोई 7-8 साल दी है ते दादा जान आंदे ने पुत्रा ऊंट गुम हो गए, जरा ऊंट ही लब के ले आ। हुजूर फरमांदे ने जदों दादा जान मैनू कोई काम कह देंदा, खुदा दी कसम जब तक कम मुकम्मल ना होए मैं वापसी नहीं साउंदा, पहले कम मुकम्मल करदा फिर दादा जान कोल जांदा। पहाड़ी इलाका है मक्के दे गिरदो नवा, ऊंटा नू लभदा लभदा आका फरमांदे मैं दूर चला जाना। हजरात गल सुनिया जे मुअर्रिखीन लिखदे ने शामा पै गईयां, नबी पाक वापसी नहीं आए ते सरदार अब्दुल मुतलिब दे दिल नू बेचैनी लग जांदी है। उठ के बैतुल्ला अंदर चले गए, बैतुल्ला नू चिमड़ के आंदे ने या अल्लाह मुहम्मद मेरी जान है, मेरा पोता है, उनके बगैर मेरा गुजारा नहीं। अरशां वाले आ रब्बा जल्दी मेरे बेटे नू मेरे कोल भेज दे। दादा नाले बैतुल्ला दा तवाफ करदा है नाले पोते ली दुआवां कर रहे हैं। नबी पाक फरमांदे ने रात अंधेरे पे काफी लेट मैं वापसी आया, दादा ऊंटा नू भुल गया, मैनू चुक के सीने लाया ते चुम्मी जांदा है। रो के आंदा पुत्रा बहुती देर दादे तू दूर ने ना रहा कर, मैं तेरे बगैर नहीं रह सकता, तू मेरे जिस्म दा टुकड़ा, तू मेरी जान है, तू मेरे दिल दा टुकड़ा है। आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने 8 साल दी उम्र हुई, हजरात मजीद या ऊपर दिन होए ते दादा फौत हो जांदा है। हजरात लिखण वाले लिखदे ने अगे अगे दादे दा जनाजा जा रहा है, नबी पाक ते गम इतना है, पैरां अंदर जुत्ती नहीं, दादे दे जनाजे दे पीछे रोंदे जा रहे ने। मुहब्बत इतनी ते गम इतना है, आप दे पांव अंदर जुत्ती नहीं, दादा जान दे पीछे रोंदे रोंदे जा रहे ने। वसिल कुरबा अजीजो अकारब ते रिश्ते नाते जोड़ो, खुदा दी कसम लोगो टाइम मैनू इजाजत नहीं दे रहा। वीर वीरां दियां बावां, भरा भरावां दियां बावां, 2 घंटे दा मेरा बयान है, ये भी बड़ा अजीम रिश्ता जे। बहन भाई वाला ये भी बड़ा अजीम रिश्ता, 1.5 घंटे दा बयान है। हजरात फिर अगे मियां ते बीवी वाला रिश्ता बड़ा असीम है। खुदारा कुरान आंदा वसिल कुरबा, रिश्तियां दी पहचान करो, रिश्तियां दी कदर करो। और नौजवानों जग्गां दे पीर दी हदीस सुनो ते गल मुकावा। बहन भाई दा रिश्ता आका फरमांदे ने जेड़ा भाई अपनियां 2 बहना ना हुस्न सलूक करे, खुदा दी कसम अल्लाह पाक भाई ते जहन्नम दी अग नू हराम करके जनता अता कर देंदा है। निकी निकी गल नाल बहना ना लड़ाई ना करया कर, एवें बाईकाट ना करया कर। हजरत जाबर दियां 9 बहना ने बडेरी उम्र दी बीबी ना शादी की थी। आका फरमांदे ने जाबर की गल है, बड़ी उम्र दी औरत ना निकाह कीता ही। सोहणियो मेरा अबू जंगे ओहद अंदर शहीद हो गया, मेरिया 9 भैणा ने ते जांदियां मेरा अब्बा मैनू वसीयत कर गया सी अपनियां भैणा नाल हुस्न सलूक करी। मैं इसलिए बड़ी उम्र दी औरत नाल शादी की है ताकि मेरिया बहना दी तरबियत करे। जे हम उम्र आएगी ते नित लड़ाई झगड़ा, खुदारा बहना ना हुस्न सलूक केड़ी केड़ी गुजारिश करें। एक बहन रो के मैनू आंदी है मौलाना दुआ कर देना मेरा सक्का भरा मैनू भुलांदा ही नहीं, मैनू बुलांदा ही नहीं, मेरे नाल गल बात नहीं करदा, बोल चाल मरण जीवन मुका के बैठा। क्यों?
امی ابو تر گئے. ایک دن بہن نے کہہ دیتا بھائی جان غریب ماڑے ہیں, امی ابو دی جداد اندر جو اللہ پاک نے حق رکھے ہے شرعی نقطہ نظر نال او سانو حق دے دے. بس غصہ چڑھ گیا, آندا خبردار تو وراثت جداد منگنی ہے, تو مر گئی میں تیرا جنازہ نہیں پڑھاں گا, میں مر جاواں میرے مرے دا منہ نہ ویکھے. او بہناں دیاں وراثتاں کھانے والوں, بہناں دیاں دکاناں کھانے والوں, بل تنظر نفس ما قدمت لغد, رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جاؤ گے؟ او بہناں دیاں وراثتاں کھانے والوں ڈر جاؤ, رب دے سامنے کیویں پیش ہونا ہے. خدا دی قسم بہناں تے ویریاں لی ہمیشہ تڑپ دیاں نے. اے پچھلے ہفتے کوہاٹ دا واقعہ ہے, ایک چھوٹا بھائی پانی والے تالاب اندر گر جاندے, چار نکیاں نکیاں بہناں حضرات جدوں پرا تالاب اندر ڈگیا گوتے کھان لگ پیا. ایک بہن نے چھلانگ ماری ویر نو بچان لئی, او بھی گوتے کھان لگ پئی, دوجی نے چھلانگ ماری, تیجی نے ماری, چوتھی نے سوشل میڈیا ویڈیو حضرات بڑیاں وائرل ہوئیاں نے. چار بہناں ایک پرا نو بچاندیاں ڈوب گئیاں, پرا بھی ڈوب گیا. اے بہناں دی محبت ویر گرے ہے. خدا دی قسم چار بہناں پرا نو بچاندیاں چھلانگ ماری, کروں 5 جنازے کٹھے ہی اٹھے نے. بہناں دی ویر نال کیسی محبت ہے, اے چمک دی آج کل حضرات آج کل دے دور دی مثال جے. بہناں اپنے ویر نو بچان دیاں ڈوب گئیاں, ویر بھی ڈوب گیا تے 5 جنازے اٹھے. خدا را اینا بہناں تے ظلم نہ کریا کرو, شاءاللہ بچھڑن ویر اینا بہناں دے, تے بہناں نہ ہون مانیاں جنا بہناں دے ویر کوئی نہیں, اونا دنیا تے کی رہنا. نا شکوا کرن تقدیران دا, بڑا مان انانو ویران دا. ویران دی غیرت ہندیاں نے, بہناں تے پرونیاں ہندیاں نے. اللہ دی رحمت ہندیاں نے, بہناں تے پرونیاں ہندیاں نے. اللہ دی رحمت ہندیاں نے, دیاں تے پرونیاں ہندیاں نے. اللہ کرے رب العالمین سانو بہناں بیٹیاں نال حسن سلوک دی توفیق نصیب فرما. وذل قربا, عزیز و اقارب رشتے ناتے حضرات, گفتگو اجے مکی نہیں, انشاءاللہ زندگی رہی بقیہ حصہ تقریباً 1.5 گھنٹہ ہونے والا ہے, تے زندگی رہی انشاءاللہ رشتوں کی پہچان دوسرا حصہ اتھوں ہی گل پھر اگے چلاواں گے. زندگی رہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جو تعلیمات ہے حضرات مختصر انداز اندر میں توڑے سامنے عرض کی تھی. مزید انشاءاللہ پھر کدے رب نے موقع دیتا. اللہ پاک مینوں تساں احباب سبنا نو عمل کرن دی توفیق نصیب فرمائے. گفتگو کرن دا مقصد غرض و غایت اے وے کہ رشتیاں دی پہچان کرو, رشتہ دارانہ حسن سلوک کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بدلے اندر اللہ پاک عمر اندر بھی برکت پان گے, اللہ پاک کاروبار اندر بھی برکت پان گے. حضرت انس بن مالک راوی نے صحیح بخاری جے اللہ پاک کاروبار اور عمر اندر برکتاں تا فرمان گے جڑا صلہ رحمی کرے گا انشاءاللہ. زندگی ری باقی ادار آمین وآخر دعوانا. ہاں جی کڈا سونا لگدا جے نام علی دا. ملک عبدالرحمان تینوں بھی ساڑیاں گلاں مننیاں پین گئے. ہاں مسجد بہ کے کہہ دے انشاءاللہ. اسی تیری گل مان لینے, اسی بھی تینوں کچھ ایسی گل کہنی, اسی کیڑی کوئی نجائز دین دا کام ہی کرانا تیرے کو انشاءاللہ کریں گے انشاءاللہ. کڈا سونا لگدا ہے نام علی دا, ذرا کہو سبحان اللہ.
حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دا نام سنے مناظر اسلام جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل کر آمین کہو جدو شان علی دی گل آیا کرتی نا رضی اللہ تعالیٰ کیا کر دے سن سن اللہ پاک دیاں رحمتاں نے سن سن ذرا دھیان نال اللہ پاک دیاں رحمتاں نے اے ساڈا سینہ چیر کے ویکھ لے علی پاک دی محبت دا دریا وگدا ساڈا سینہ چیر کے ویکھ لے علی پاک دی محبت دا دریا وگدا اہل بیت صحابہ و اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے علی پاک دے پیران نال جڑی مٹی لگی ساڑی اکھاں دا سرما ہے کڈا سونا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا مسجد نبوی دا ویکھل منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا حضرات جڑے اپنیاں من مرضیاں کر دے شیطان نو راضی کر دے اللہ تے اندے رسول دی نافرمانی کر دے نے اونا واسطے میرا آخری پیغام جے مٹیاں دے دھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے دھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا جس دن تو اگلے جہان وال جاویں گا می چلیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ گھلونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے اے جتنے میرے بابے بزرگ بیٹھے تو انہوں رب دا واسطہ انہاں بزرگانو ایک مرتبہ پوچھو بابا جی تو آڈے ابا و اجداد دیاں قبران کتے خدا دی قسم اکثر بابے رو رو کہنگے مولانا اسی اپنے ابا و اجداد دیاں قبران بھول چکے ہیں سانو نشان نظر نہیں ہوندے مٹ گئے ایک وقت آونا بورے والے دیو باسیو میں تر جانا ہے وقت آونا تساں بھی تر جانا ہے پھر ایک وقت آونا ہے آستا آستا ساڑیاں قبران دے نشان بھی مٹ جانگے کئی یار سجن ایسے بیٹھے نے جڑے یاراں بغیر کھانے نہیں سن کھاندے اٹھ دے بیٹھ دے کٹھے نال یار تر گئے نے خدا دی قسم و قبران تھلے چلے گئے تے سانو ندیاں شکلاں بھی بھول گئیاں نے کئی ایسے میرے پرا بیٹھے کسی دی امی تر گئی ابو فوت ہو گیا ہے اسی مصروف اتنے ہیں ساڑھے کل ٹائم ہی کوئی نہیں سالان دے سال گزر گئے امی ابو دی قبر تے جا کے دعائی نہیں کر سکے ساڑھے یار سجن پرا تر گئے مدتاں گزر گئیاں سی کدے قبرستان گئے نہیں نشان مٹ دے جا رہے نے سانو نشان بھول دے جا رہے نے امی ابو دی قبر تے جان لی ٹائم نہیں یارہ سجنہ دی قبر تے جان لی ٹائم نہیں وقت آونا ہے اسی تر جانا ہے پتہ نہیں قبر تے کسے آگے دعا بھی کرنی ہے نہیں اللہ ہی بہتر جان دے حضرات قبران کی کہہ رہی ہیں نے ذرا پیغام سنے آنجے آساویلی رہنا صدا قبرائیں کہندیاں اساوی نہیں رہنا صدا قبرائیں کہندیاں
مٹی دیاں ڈھیریاں وی صدا نہیں ہو رہندیاں قبر والی صدا کنے مٹیاں نو ڈھونا اے قبر والی صدا کنے مٹیاں نو ڈھونا اے کنے یاد کرنا تے کنے سانو رونا اے مٹیاں دے دھلے وَمَن تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی نصیب کرے زندگی ری باقی باتاں پھر آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آپ صاحب آجو دعا کرو حافظ نعمت اللہ عاجز صاحب ساڑھے جماعت دے بہترین خطیب مولانا حافظ نعمت اللہ عاجز صاحب حافظہ اللہ تعالی اور قاری صاحب کی نا ہاں جی عبداللہ یزدانی صاحب گجر صاحب پر آئے میرا اللہ پاک ان دی حاضری بھی قبول فرمائے آجو شیخ صاحب دعا کر ہاں جی میں شیخ صاحب نو عرض کیتی ہو فرما رہے نو تسی کرو چلو میں مسافر ہاں پھر تواڈی اجازت تے میں کر دینا چونکہ تسی ساڑھے جماعت دے ماشاءاللہ بزرگ خطیب ہو مہمان ہو حق تے بندہ جتنے علماء آئے نے اللہ پاک سارے ہیں تے راضی ہو جائے بسم اللہ الرحمن الرحیم اے حاجی منیر احمد انصاری انہوں نے بھائی محمد سلیم صاحب واسطے دعا کرنا اللہ پاک مغفرت فرمائے بابا جی نور محمد صاحب انہوں واسطے محترم عمران انصاری یہ میرا پرا ہے تو انہوں پتہ کچھ مصروفیت پورے ملک دے اندر تے کافی عرصہ بورے تو ویسے میں شاٹ رہے ہیں ہوں عمران انصاری میں بار بار کہہ رہے ہیں کوئی ہفتہ ڈیڑھ ہفتہ سانوں دیو اسی 2-4 جگہ تے پروگرام کروانے نے ادھر وہ کیڑا پنڈ پیراں والا 327 انشاءاللہ اتھے بھی جلدی ٹائم داں گے سارے دوست جڑے گلے شکوے نے سارے آن دے دور کران گے علامے دور کر کے انشاءاللہ ہون ذرا بورے والیاں دی میں تسلی کران گا رجاواں گا ان قریب ایتھے میں انشاءاللہ واقعہ سیدنا یوسف علیہ السلام تفسیر سورہ یوسف 5-7 گھنٹیاں والی سناواں گا جدوں میں پائی عمران انصاری کہے گا کہ میں 5 دیگاں 4 دیگاں لا رہے ہیں ساری عوام نو کھانا کھواواں گا چاہ پیاواں گا تسی واقعہ سناؤ کھانا عوام نو عمران ساری کھوا دے تے میں اللہ دی رضا لی فی سبیل اللہ 3-4 گھنٹیاں دے اندر کوشش کراں گا 4 گھنٹیاں 111 آیات سورہ یوسف دی مکمل تفسیر تو انہوں سنا دیں کم از کم 4 گھنٹے ان دے تو کٹ نہیں لگنے ود پاویں لگ جان تے جدوں میں کہے گا نا کہ میں ساری عوام نو کھانا کھواواں گا تے دعوت دیاں گا میزبانی کراں گا پھر انشاءاللہ میں سنا چلو وہ تیار ہے تے میں بھی تیار ہاں انشاءاللہ میں بھی تیار ہاں انشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی و قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفا الا شفاء کا شفا اللہ یغادر سقم یا اللہ بیمارانو شفا عطا فرما مقروض بندیاں دے قرض دور فرما یا اللہ میرے علماء طلباء بزرگ سامعین مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اہل حدیث یوتھ فورس دے نوجوان سبنا دیاں محنتاں محبتاں قبول فرما آمین کو یا اللہ اس مسجد انتظامیہ دے بزرگ جو فوت ہو گئے قبرانو جنت دے باغ اور بغیچے بنا بابا جی نور محمد دی قبر نو جنت دا باغ بنا یا اللہ منیر احمد انصاری صاحب دے بھائی سلیم صاحب دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنا دیگر ماواں بہناں بیٹیاں جو فوت ہو گئیاں سبنا نو معاف کر دے دراجات بلند کر دے آمین کو یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما محترم بھائی محمد عمران انصاری صاحب محترم بھائی محمد اشفاق انصاری صاحب ان تمام بھائیاں دیاں محنتاں محبتاں قبول فرما ذوق شوق قبول فرما یا اللہ علماء تشریف لے آئے نے بابا تبلیغ مولانا ڈاکٹر عبدالحمید شورت صاحب محترم مولانا نعمت اللہ عاجز صاحب حافظہ اللہ تعالی اور محترم ملک عبدالحفیظ تبسم صاحب مولانا عمران بشیر جلال پوری صاحب مولانا عبداللہ یزدانی صاحب علماء طلباء عبدالحفیظ جاٹ رنداوا
اے بیمار دعا کرو اللہ پاک رنداوا صاحب نو مکمل تندرستی عطا فرمائے۔ دیگر جتنے جماعت دے بزرگ بیمار نے، قاری احمد حسن ساجد صاحب خطیب اعظم فیصل آباد ہفتے ڈیڑھ تو شدید بیمار نے، دعا کرو قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب نو اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے، شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ ماواں بہناں بیٹیاں جو بیمار نے اللہ پاک تمام بیماروں کلی شفا دے تے یا اللہ جڑے فوت ہو گئے آخر دیاں منزلہ آسان کر دے۔ ساڑھے ملک پاکستانوں امن و سکون دا گہوارہ بنا، ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما، آرمی دے نوجوان سکوٹی ادارے محافظ اداریاں دی مدد فرما۔ ساڑھے بابا جی مرزا عبداللطیف صاحب یا اللہ بابا جی نو مکمل تندرستی عطا فرما، یا اللہ بابا جی نو تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ حاجی عبدالستار صاحب اے دیگر جتنے میرے بزرگ نے یا اللہ تندرستی ایمان صحت خیر و عافیت والی لمبی زندگی دے دے۔ ربنا تقبل منا، محترم مولانا اپنا کی نام ہے یوسف ثاقب صاحب تے مولانا یوسف ہارون صاحب، اللہ پاک ان میرے بھائیاں علماء دی دینی خدمات بھی قبول فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین۔